بسم اللہ الرحمن الرحیم جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں جندے نادیاں قسمارش تے رب کھاوے اس نا ورگا کوئی نا نہیں تے جیڑی میرے حضور دا منہ چومے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں او چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. حضرات ذی وقار میرے محترم بزرگوں دوستوں ساتھیوں اور میری ملت دے غیور باشعور نوجوانوں معززان مکرمہ پردہ نشین اسلامی ماں و بہنوں، اللہ رب العزت دی توفیق خاص نل اج انشاءاللہ میں انہاں گلیاں دا تذکرہ کرنا چاہاں گا جنہاں گلیاں دے اندر میرے محبوب دیاں تلیاں لگیاں نے. کائنات اندر مشہور تے شہرت بڑی ہے. لوگ کہتے ہیں پیرس چلے جاؤ تے پیرس دا مقام ہی بڑے کی اتھے جناب میمہ پھر دیا نے اتھے کیے اتھے شراباں چل دیا نے اتھے کیے اتھے مجرا ہوندا ہے. میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا پوری کائنات دیاں وادیاں پوری کائنات دیاں وستیاں میں مکے تے مدینے دی خاک تو قربان کر چھڈا. اللہ رب العزت نے جڑا مقام مکی اور مدینے نو عطا فرمایا کائنات اندر کسی شہر نو مقام نہیں ملیا. مکہ بھی عظمت والا تے مدینہ بھی عظمت والا. اللہ اکبر اللہ. اور ہاں یہ بات یاد رکھو میرا عقیدہ ہے میرا ایمان ہے میں یہ بات علی وجہ البصیرہ کہاں گا جڑا بندہ مکے تے مدینے دا انکار کر دے وہ بندہ مسلمان ہی نہیں ہو سکتا. اس بندے دا ایمان ہی پورا نہیں جڑا بندہ مکے تے مدینے دا انکار کر چھڑے. اللہ اکبر اللہ. کوئی تھوڑا مقام مکے دا کوئی تھوڑا مقام مدینے دا. اللہ اکبر اللہ. دعا کرو اللہ تعالی سانو ساریاں نو مکے تے مدینے دیاں
بار حاضریاں نصیب فرمائے۔ اللہ اکبر اللہ، دنیا دے لوگ ترس دے، اللہ دی قسم اس حرم دے میدان اندر او جناب فلسطینی، او جناب کالے رنگ دے حبشی اتنے اتنے قداں والے دھاڑے مار مار کے روندے نظر آندے اور کہندے اللہ تیرا گھر ویکھ کے جاندے پے آ تے دل کر دئی دوبارہ پھر اندیاں زیارتاں کرا۔ یہ دو شہر یہ ہو جائے، جڑا ویکھدا او بھی ترسدا ہے، جڑا نہیں ویکھدا او بھی ترسدا ہے۔ جڑا ویکھدا اونوں دوبارہ جان دیاں تانگاں تے جن نے نہیں ویکھیا اونوں ویکھن دیاں تانگاں۔ اللہ اکبر اللہ، آؤ ذرا توجہ کر دے جانا، اللہ دا قرآن ایتیاں پاریاں والا قرآن مکی اور مدینے دیاں شانہ بیان کردا پیا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دی آیات تے غور کر دے جانا، دعائیں کرانگا اللہ تعالیٰ جو کچھ میں بیان کرا تعصب نو اپنے دلاں وچوں کڈ کے سمجھن دی توفیق عطا فرمائے۔ تعصب نہ رکھو، دل اندر عنایت نہ رکھو، بغض نہ رکھو۔ قرآن ایک ہے، اللہ ایک ہے، رسول ایک ہے، پھر لڑائی کا دی، پھر جھگڑا کا دا، پھر فساد کا دا، پھر تعصب کا دا۔ یہ تعصب کرن دا وقت نہیں، پوری ائمہ کفر جمع ہو چکی مسلمانوں نو ختم کرنے واسطے۔ اسی اجے تک آپ دے روڑیاں چی پے ہوئے ہاں، آپ دے تعصب دے اندر ہی پے ہاں۔ واللہ خدا را اللہ دا واسطہ دے کے کہاں گا چھڈو اے ساریاں باپا، مل جاؤ اور مل کر کے قرآن و حدیث تے عمل کرو، میرے محبوب دیاں گلاں تے عمل کرو۔ اللہ اکبر اللہ، اے دیکھو اللہ دا قرآن کی بیان کر رہے ہیں۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن بیان پیا کر دے۔ سورہ آل عمران چوتھا پارا آیت نمبر 96 دی اندر میرے پروردگار نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ اللہ اکبر اللہ، اللہ دا قرآن مکے اور مدینے دیاں عظمتاں بیان پیا کردا ہے۔ کائنات والو میرا عقیدہ تے میرا ایمان ہے، مکہ بھی آلہ تے مدینہ بھی آلہ، مکہ بھی شانہ والا تے مدینہ بھی شانہ والا۔ وہ مکے اندر میرا محبوب پیدا ہویا تے مدینے دی اندر میرا محبوب آرام فرما رہے۔ مکے دی اندر بھی میرے محبوب دیاں تلیاں لگیاں تے مدینے دی اندر بھی میرے آقا دیاں تلیاں لگیاں۔ اللہ دا قرآن شان بیان کر دے، فرمایا ان اول بیت وضع للناس، فرمایا کائنات والیو سب تو پہلا گھر جڑا دنیا تے اللہ دا تعمیر کیتا گیا او بیت اللہ ہے۔ بیت اللہ او کتھے تعمیر ہویا؟ فرمایا بی بکۃ مبارکا، او مکے دی اندر اللہ نے انہوں بنایا۔ ایک گھر کے ہو جیا، فرمایا مبارک
مبارکل برکتاں والا گھر ہے، مبارکاں والا گھر ہے، عظمتاں والا تے شاناں والا گھر ہے۔ اللہ اکبر فرمایا فیہ آیات بینات، فرمایا اس اندر میں نشانیاں رکھ دیتیاں نے ظاہر، اور فرمایا مقام ابراہیم، اس اندر مقام ابراہیم بھی ہے۔ اللہ اکبر، اللہ دے قرآن دا دوسرا مقام سورہ البقرہ پارہ نمبر دوسرے پارے دی اندر اللہ نے فرمایا آیت نمبر 151 دی اندر فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما، فرمایا کائنات والو صفا بھی عظمتاں والی تے مروہ بھی عظمتاں والی، فرمایا صفا تے مروہ میریاں نشانیاں دے اندروں نے، صفا تے جاؤ تے تا میری قدرت دے کرشمے نظر آن گے، ادھروں دوڑ کے مروہ تے جاؤ تے تا میری قدرت دے نظارے نظر آن گے۔ اللہ اکبر، فرمایا صفا تے بھی میں برکتاں رکھ دیتیاں اور مروہ تے بھی میں برکتاں رکھ دیتیاں۔ اللہ دے قرآن دے تیسرے مقام تے غور کرنا، 30واں پارہ سورہ 3 پہلی آیت، فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ اکبر، اللہ فرمایا مینو تین دی قسم، فرمایا مینو زیتون دی قسم اور مینو طور سینا دی قسم، اگے فرمایا وہذا البلد الامین، اور مینو اس امن والے شہر مکے دی قسم۔ اللہ سونیا تو زیتون دی قسم کیوں اٹھائی؟ فرمایا زیتون دا علاقہ بیت اللحم دا علاقہ ہے، اتھے زیتون دے درخت ہوندے نے، اور اس علاقے دے اندر میرا پیغمبر عیسیٰ پیدا ہویا، میں تاؤ دیاں قسماں اٹھائیاں۔ اللہ تور سینا دی قسم کیوں اٹھائی؟ فرمایا تور تے میرا موسیٰ میرے نال گلاں کریا کردا سی، میں تاؤ دیاں قسماں اٹھائیاں۔ اللہ تو مکے دیاں قسماں کیوں اٹھائیاں؟ فرمایا لوگوں مکے جندر میرے محبوب دیاں تلیاں لگیاں نے، میں تا مکے دیاں قسماں اٹھائیاں نے۔ فرمایا وہذا البلد الامین، انہاں گلیاں دی قسم قرآن کھاوے جنہ گلیاں میرا محبوب تلیاں لا کر کے چلے۔ وہ عرب شریف تو میں صدقے جاواں تے جتھے بکریاں یار چرائیاں، آتے قدم قدم تے میں بوسے دیواں تے جتھے تلیاں یار لگائیاں۔ اللہ اکبر، اللہ فرمایا وہذا البلد الامین، فرمایا مینو امن والے شہر مکے دی قسم۔ اللہ دے قرآن دے ایک ہور مقام تے غور کرنا، 29واں پارہ سورہ بلد ہے۔ اللہ اکبر، اللہ پہلی آیت دی اندر فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ او یار میرے جذبات میرے کنٹرول کے اندر نہیں، میں نہ ایتاں دا ترجمہ انج کراں گا، انہاں گلیاں دے اندر
آسمان تے رب فرما دینے ہو جیند جی میرا محبوب مینوں تیرا ٹرنا ہی بڑا سونا لگدا پیا وے محبوبہ تیرے ٹرن دی وجہ کر کے میں نہ گلیاں دا تذکرہ بھی قرآن دیاں ایتاں بڑا چھڈیاں نے اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں آ میرے ویر ذرا دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جا میری اج دی گفتگو ایویں نہ کیا کرے اللہ دی قسم میں مکے دا بھی دیوانہ تے میں مدینے دا بھی دیوانہ میں مکے تو بھی جان فدا کرا تے میں مدینے تو بھی جان فدا کرا اللہ اکبر میں انہاں گلیاں نال کیوں نہ پیار کرا جنہاں گلیاں اندر میرا محبوب ٹرداری آوے اللہ اکبر اللہ ادھر غور کرنا اللہ دا قرآن توجہ نال سن دے جانا تے او شہر جندے واسطے رب دا نبی خلیل بھی دعاواں کر کے ٹر گیا فرمایا غیری سی زرع عند بیتک المحرم ربنا ليقيم الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات اج کر کے اچا جیا ٹیلا بنیا ہویا ادھر بھی پہاڑ تے ادھر بھی پہاڑ نے نہ ادھر پرندہ تے نہ ادھر پرندہ نہ ادھر کوئی سایہ تے نہ اس سائڈ ول کوئی سایہ اس جگہ تے تین ذات موجود نے اور چوتھی ذات اللہ بھی موجود ہے ایک دا نام ابراہیم ہے دوسرے دا نام اسماعیل ہے تیسری مائی دا نام ہاجرہ ہے ایک باپ ہے ایک بیٹا ہے تے ایک ماں ہے اللہ اکبر بٹھا دیتا مائی ہاجرہ نو اور جناب بچہ گودی دے اندر ڈال چھڈیا ستواں دا بھریا ہویا بوڑا کول لجا کے رکھ دیتا ایک پانی دا نشکیدہ لیا کے رب دے خلیل نے کڑ رکھیا اور رکھ کے تے واپس چل پینا مائی ہاجرہ نے دوڑ کے ایتھوں پکڑ لیا کندھے تو اے رب دیا خلیلا بلا ایویں بھی کوئی کردا اے لوگ تے اپنی بیویاں نو گھر اندر کلا نہیں چھڑ دیتے تو مینوں جنگل چ کلا چھڑ کے کتھے جاندا پیا اے رب دے خلیل نے مڑ کے ویکھیا مائی ہاجرہ کہندیاں نے خلیل میرا نہ سوچ اس بچی دی سوچ لینا اللہ نے ترس کے کو پتر دیتا پیو نو بھی جنگل اندر چھڈ کے جا رہی آئے ہائے باپ دیاں اکھاں ڈل پیاں کائنات والیو تے جدوں اکھ وچوں آنسو نکلیا نا تے مائی ہاجرہ سمجھ گئیاں رب دا خلیل مجبور ہے اچھا میرے سر دے تاج اے نہیں دس دیو نام مینوں آپ چھڈ کے جا رہے جے یا رب دا حکم ہے حضرت خلیل بولے بھی نہیں انگلی نال اشارہ کر دیتا کہ اللہ دا حکم ہے ادھر آسمان نال انگلی اٹھی نہ ادھر ماں نے اپنا بچہ سینے دے نال لگایا فرمایا خلیل پھر جم جاؤ نہ جس رب نے سانو پیدا کیتے ساڈیاں حفاظتاں وی آپے ہی کر لوے گا اللہ اکبر رب دا پیغمبر ٹر پیا ادھر ماں جا کر اس ٹیلے دے اوتے بیٹھ گئی حضرت خلیل ٹر دے جا رہے نے ایویں تھوڑی دیر بعد مڑ کے پیچھے ویکھ لیندے نے تے جدوں ویکھدیاں بیوی بچہ چھپ گیا نہ ایک ٹیلے دے اولے ہو کے رب دا پیغمبر کھڑا ہو گیا اور کھڑے ہو کر کے ہاتھ چک لے حضرت خلیل نے عرضاں کردے نے کائنات دیا ربا دیکھ میں اپنے چن ورگے بچے نو کتھے چھڈ کر کے جاندا پیا وا اللہ میں تیرا پیغمبر تیرے کول دعاواں کرنا وا اللہ جتھے دیکھن پرندہ نہیں لبدا میرے پروردگار خلیل دیاں دعاواں قبول کر ایتھے رونقاں لگا دے ایتھے بہاراں لگا دے ادھر منہ دعاواں نکلیاں نے اللہ نے ایسیاں قبول کیتیاں وہ جا کر کے
اج مکے اندر دیکھتے سی ہر وقت بیت اللہ دا طواف لوگ کردے ہی پہنے، ہر وقت بیت اللہ تے لوگ چکر کردے ہی پہنے۔ او یار تے او مکے جس مکے دی آبادی دیاں دعاواں رب دے خلیل نے کیتیاں، اللہ دی قسم کل پہاڑیاں نو دیکھ کے ڈر لگدا سی، اج جدوں مکے جانے تے پہلی نظر کالے غلاف تے پیندی ہے تے اللہ دی قسم ٹھنڈا پی جاندیاں نے۔ اج دنیا تے تو کروڑ روپیہ لا کے کوئی فیکٹری خرید لوے نہ ہو، تینوں کروڑ روپیہ دکھ داریندا یار فیکٹری ہوندی تے میں ہور کچھ بنا لیندا، اے تے میں بڑے پیسے لا دیتے نے، ایتھوں لوگ لکھ لکھ 2 لاکھ جاندے نے لا کر کے، ادھر جا کے جدوں بیت اللہ تے اور میرے پیغمبر دے گنبد خضرا تے نظراں پیندیاں نے، اللہ دی قسم دنیا دیاں تکلیفاں ساریاں ٹوٹ جاندیاں نے۔ اللہ اکبر تے مولانا اپنی امداد اندر کہندے نے، او جدوں کمداں دسن مدینے دیاں تیماں ٹھر دیاں ساریاں سینے دیاں، اللہ دی قسم میرا سکون مدینہ، میرے دل دا قرار مدینہ، او جدوں کمداں دسن مدینے دیاں تیماں ٹھر دیاں ساریاں سینے دیاں، دلوں حسد تے بغض تے کینے دیاں بابا رگڑ مجائیاں ہوندیاں نے، محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے، او جد روضہ اقدس نظر پوے دل بے صبر نو صبر پوے، بے نور اکھیاں نو نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے۔ اللہ اکبر میں صدقے تے قربان جاواں، فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی اللہ اکبر، اللہ میں صدقے تے قربان جاواں، آ ہن اے تے مکے دی شان میں قرآن دی زبانی سنائیے، آ ہن تینوں مکے تے مدینے دی شان اپنے پیغمبر دی زبان درو بھی سنا دیواں۔ اللہ اکبر، میں صدقے تے قربان جاواں، میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے ہیں لوگوں مکے تے ہر وقت آسمانہ تو رحمتاں وسدیاں ہی رہندیاں نے، فرمایا ہر وقت رحمتاں وسدیاں نے، فرمایا 60 رحمتاں توجہ کرنا، فرمایا 60 رحمتاں اللہ تعالی طواف کرن والیاں دے اوتے بچھاندے نے، جڑے لوگ بیت اللہ دا طواف کردے پے نے اللہ تعالی 60 رحمتاں انہاں اوتے سٹ دے نے، فرمایا تے جڑا بندہ بیت اللہ دے اندر داخل ہو کے نماز پڑھ لوے، آقا فرماندے نے اللہ 40 رحمتاں دا نزول اس بندے تے کر دیندے نے۔ اللہ اکبر، تے فرمایا جڑا بندہ طواف بھی نہیں کردا پیا تے جڑا بندہ بیت اللہ دے اندر دی نہیں جاندا پیا، فرمایا کسے دروازے دے کھلو کر کے بس کالے غلاف تے نظراں پا کر کے دیکھ نہیں پیا ہے، آسماناں تو آوازاں دیو میرے بندے تو محبت نال بیت اللہ نو ویکھدا پیا ہے، جا میں تیرے تے بھی 20 رحمتاں دا نزول کر چھڈ جاوے۔ اللہ اکبر، اللہ او یار عظمت مکہ مدینہ، میں صدقے تے قربان جاواں اس گھر تو جس گھر دیاں برکتاں تے رحمتاں اتنیاں زیادہ، اللہ اکبر، غور کر دے جانا، میرے آقا فرماتے نے لوگو جڑا بیت اللہ ہے، اے بیت اللہ تے ایک پرنالا لگے
جنوں میزاب رحمت بولیا جاندے جڑے لوگ گئے نے او جاندے نے میزاب رحمت بولیا جاندے فرمایا جویں بارش پوے تیز بارش پوے تے پانی پرنالے دے وچوں تیزی نال گردا ہے فرمایا لوگو ہر وقت اس پرنالے دے اندروں رب دیاں رحمتاں ڈگدیاں رہندیاں نے اللہ اکبر اللہ اکبر میں صدقے تے قربان جاواں اے میرا دوست پچھلے دنوں گیا کہن لگا جناب میں ایک حاجی نو ویکھیا انہیں حرام بنیا ہویا اس پرنالے دے تھلے کھلو کے ایویں کردا پے جویں بندہ نہاندا پیا ہوندا ہے جویں بندہ نہائی جا رہا ہے تے میں پوچھیا یار تو پانی تے آندا نہیں تے تو نہاندا کس واسطے پیا ہے او کہندا یار تینوں نہیں پتا میں گناہاں دا بھریا ہویا ہاں تے میں رب دی رحمت دے پرنالے تھلے نہا کر کے اپنے گناہاں نو صاف کردا پیا وا اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں آؤ لوگو آؤ اللہ ساریاں نو لے جائے تے اسی بھی جا کر کے اپنے گناہ بخشوا لئیے اللہ اکبر کے توجہ کرنا بیت اللہ دے نال ایک سیڈ تے حجر اسود ہے حجر اسود اصل دا نام حجر ابیض ہے یعنی سفید پتھر ہے میرے آقا فرماتے نے نزل اللہ تعالی من الجنہ فرمایا اللہ نے وہ پتھر جنت وچوں کھلیا ہے اور جدو جنت اندروں آیا سی وہ بالکل صاف سی ہن وہ کالا سودا کر کے ہو گیا فرمایا جڑا بندہ دے اندر منہ پا کر کے بوسا لیندے حجر اسود دے گناہاں نو اونجی چوس لیندا وے اللہ اکبر ختم کر دیندا میں صدقے تے قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے کائنات والیو کل قیامت دا دن ہوئے گا حجر اسود نو اللہ تعالی سونی شکل عطا کر دے گا ایڈا سونا بن کے حجر اسود آ جائے گا اور فرمایا والا عین ان یبصر بها ولسان ینطق به وَيَشْهَدُ مَنِ اسْتَلَمَ میرے آقا فرماتے نے دو اکھاں اللہ تعالی حجر اسود نو دے گا اپنی اکھاں نال دیکھے گا اللہ تعالی حجر اسود نو زبان بھی عطا کرے گا حجر اسود زبان چو گلا بھی کرے گا اور اللہ دی عرش دے ایک پاسے آ کر کے کھڑا ہو جائے گا اور انج خلق خدا اندر نظر مارے گا جس بندے نے حجر اسود دا بوسا لیا ہوئے گا کہے گا اللہ آس بندے نے میرا بوسا لیا ہے اللہ فرمان گے جا تیری سفارش تے میں اس بندے نو جنت دا داخلہ عطا کر چھڈیا وے اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں اوے لوگو دیکھو تے صحیح کنیاں شاناں تے رحمتاں کنیاں برکتاں مکہ مکرمہ دیاں حجر اسود تو اگے جائیے تے اگے رکن یمانی آ جاندے رکن یمانی میرے آقا فرماتے نے جڑا بندہ رکن یمانی دے کول کھڑا ہو جاندا اور اوتھے کھلو کے پڑھدا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ وحسنۃ وقنا عذاب النار فرمایا جڑا بندہ ہے دعا منگ لیندا ہے رکن یمانی دے ارد گرد اللہ نے 70,000 فرشتے کھڑے کیتے نے جدو کوئی بندہ اے دعا کر دے تے 70,000 فرشتے کہندے نے اللہ اس بندے نے دعا نو قبول فرما لے اللہ اکبر اللہ وہ جن دی دعا نو قبولیت واسطے 70,000 فرشتہ کہہ دے وے دس بندے دی دعا کیوں نہ قبول ہوئے گی اللہ اکبر اللہ رکن یمانی تو لے کر کے حجر اسود دے درمیان اندر ایک جگہ ہے انہوں ملتزم کیا جاندے عربی دے اندر ملتزم
میں ایسی جگہ نکیا جان جندے نال چمٹیا جائے چمڑیا جائے. اللہ اکبر اللہ. میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات والو جڑا بندہ اس کندھ نال جا کے چمڑ جاندا انج چمٹ جاندا اس دیوار نال اور دیوار نال چمٹ کر کے اللہ کو اپنے گناہاں دیاں معافیاں منگدے انج دے نال رگڑدا ہویا تے چمٹدا ہویا بیت اللہ تے ملتزم نال انج کر کے چمٹدا ہویا جائے. آسماناں تو آوازاں دیو بے بسیاں کرن والیا جان تیری زندگی دے سارے گناہاں نو معاف کر چھڈیاوے. اللہ اکبر اللہ. او یار کوئی تھوڑا مقام مکے دا اللہ اکبر اللہ. ایڈیاں عظمتاں ایڈیاں شاناں اللہ نے مکہ مکرمہ نو عطا فرمایا. فرمایا جڑا بندہ چمٹ کر کے نال نال چلدا جاندے اللہ تعالی اس بندے دے گناہاں نو معاف کر دیندے نے. اور لوگوں اگے ذرا توجہ کر دے جانا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حجر اسود تو تھوڑا جا کے چلے جاؤ تے ایک سائڈ تے آب زمزم دا کنواں آ جاندے. میرے آقا فرماتے نے لوگوں اے زمزم دا پانی ایڈیاں برکتاں والا اے زمزم دا پانی ایڈیاں شاناں والا. فرمایا بندے دے دل اندر جیڑی گل ہوے اے پیر تو پہلا بندہ اس گل دا خیال اپنے دل اندر کر کے پانی پی لوے اللہ بندے دیاں حاجتاں پوریاں کر چھڑدا وے. اور فرمایا اگر بندے نو کوئی بیماری ہوے اے بندہ پانی پی بھی لوے اپنے جسم تے پانی ڈال لوے اللہ تعالی اس بندے دیاں بیماریاں بھی دور کر چھڑدے نے. اللہ اکبر اللہ. اے شربت سنگل کس کم دائے اے شربت سنگل کس کم دائے پانی پین والا زمزم دائے او پانی پین والا زمزم دائے. میں مکی وچ جا کے رج رج پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. اللہ مانن نو جی ہن کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں مدینے دیاں. اوے کی دساں مدینے دا کی سونا گھر گھر سونا جی جی سونا. اوے دل کھچ دیاں وانگ نشکاں دے بیٹا بکریاں گاواں مدینے دیاں. اللہ اکبر اللہ دا قرآن بیان کر دے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. فرمایا لوگوں اے اللہ دا گھر ہے بڑیاں برکتاں والا بڑیاں رحمتاں والا. اور اس گھر میں دعاواں لگیاں نے رب دے پیغمبر خلیل اللہ دیاں. اللہ اکبر اللہ. میں صدقے تے قربان جاواں میرے محبوب نو تنگ کیتا میرے آقا نو پریشان کیتا ہجرت دی رات میرے آقا ادھی رات نو نکلے اللہ اکبر اللہ تے میرے محبوب دیاں نظراں بیت اللہ تے پیاں. اللہ اکبر میرے محبوب دیاں اکھاں ڈل گئیاں. اللہ اکبر اللہ. آدھرا توجہ کر دے جانا کائنات دے رب نے اس شہر نو کنیاں عظمتاں عطا کیتیاں. میرے آقا فرماندے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا دجال دا فتنہ قیامت تو پہلے آئے گا لیکن دجال نہ مکے اندر داخل ہو سکے گا نہ مدینے اندر داخل ہو سکے گا. فرمایا اللہ تعالیٰ فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دیں گے فرشتے پہرا دیں گے وہ ظالم انہاں دوواں شہراں دے اندر داخل نہیں ہو سکے گا. فرمایا نہ انہاں شہراں دے اندر دجال آ سکدے تے نہ انہاں شہراں دے اندر طاعون دی بیماری آ سکدی ہے. اللہ اکبر اللہ.
ایڈیاں برکتاں ایڈیاں رحمتاں والا شہر. آؤ توجہ کرنا ذرا پھر مزیدی روایت میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا نو مکے دیاں کافراں تنگ کر چھڈیا، مجبور کر چھڈیا، پریشان کیتا. اور ایک دن ظالم کٹھے ہو کر کے بیٹھ گئے تے کٹھے ہو کے کہندے نے روڑا مکا دے گے، کیوں نہ محمد نو انجے قتل کر دے گے معاذ اللہ. میرے آقا نو ختم کرن دا ارادہ کر لیا. کہندے نے اے جا کے اپنے حجرے دے اندر سونے گا نہ، اور صبح جدو تہجد واسطے اپنے گھروں نکلے گا نہ، دروازے چوں باہر نکل دیا نال ہی حملہ کر کے قتل کر دیواں گے معاذ اللہ، ختم کر دیواں گے. ادھر میرے آقا حجرے دے اندر آ کر کے لیٹ گئے. ادھر مکے دے کافر تلواراں لے کر کے آ گئے تے دروازے تے آ کے کھڑے ہو گئے. آسماناں تو رب نے میرے محبوب نو دس چھڈیا جبریل دے ذریعے، سونیا بار تیری جان دے دشمن بن کے تلواراں لے کے آ گئے نے. اللہ سونیا مینوں آرڈر کرو، کی آرڈر کرنا چاہندے جے؟ اللہ فرماندے نے علی نو اپنے بستر تے لیٹا دے تے تو چلا جا ابو بکر دے کول تے انہوں لے کر کے مدینے چلا جاؤ. کائنات دیا ربا بار تے تلواراں ننگیاں میں جاواں تے کیویں جاواں؟ فرمایا محبوبا میں جو تیرے نال آؤ. اللہ پھر آرڈر ہوئے کی کراؤ؟ فرمایا مٹھی دندر مٹی لے لے اور مٹی لے کر کے ناول سٹنا تیرا کم ہے. انہاں ظالماں نو اکھاں تو انیا کر دینا میں پروردگار دا کم ہے. میرے آقا نے مٹی اٹھائی زمین تو. اللہ دا قرآن کہندا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. فرمایا رب نے تیری مدد کی تے تو مٹی نو سٹیا. میرے آقا نے جب مٹھ بھری مٹی دی اور اللہ دا نام لے کر کے میرے آقا نے مٹھ سٹ دیتی. انے ہو گئے مکے دے کافر، اکھاں چ خاک پہ گئی. میرے آقا لنگ دے جا رہے نے تے کہندے نے دھیان رکھیا جے کتے لنگ نہ جاوے، دھیان رکھیا جے کتے چلا نہ جاوے. اللہ اکبر میں صدقے تے قربان جاواں. آ چلدیاں چلدیاں ضمن ہور بات بھی پیار دی کرنا چاہواں گا. ادھر جدو ٹائم ہویا تے کہندے نے اج کرو ہی نہیں نکلیا، پتہ کرو نہ. اندر آئے تے ویکھیا بستر تے علی رضی اللہ تعالی عنہ لیٹے نے. اللہ اکبر تے لوگ حضرت علی کو پوچھیا کردے سن علی یار بڑا بڑا کم کیتا ای، تینوں پتہ بھی سی کہ بار قاتل کھڑے نے، پھر تو نبی دے بستر تے کیویں سو گیا؟ فرماندے نے کائنات والیو جے کو جنید مینوں اس دن آئی ہے مینوں اج تک ہو جیا سکون نیند اندر کبھی آئی کوئی نہیں. اللہ اکبر گل دس گل کی ہے؟ فرماتے نے لوگوں میرا پیغمبر مینوں اے گل کہہ گیا سی علی امانتاں دے کے امانتاں واپس کر کے تے تو مدینے میرے کول آنا ہے. جدو میرا نبی کہہ گیا کہ میں مدینے جانے تے پھر دنیا دی کوئی طاقت مینوں مدینے جان تو نہیں روک سکتی. علی دا ایمان ہے جڑی گل میرے پیغمبر دی زبان تو نکل جائے دنیا بدل سکتی پر میرے نبی دی زبان غلط نہیں ہو سکتی. اللہ اکبر بات مختصر کریے، میرا موضوع اے نہیں. میرے آقا چلدے چلدے حضرت ابو بکر صدیق کول گئے، انہاں نوں نال لیا تے میرے آقا روانہ ہو گئے مدینہ منورہ دی طرف. اللہ اکبر میرے آقا چلدے چلدے مدینہ دے قریب پہنچے نے. ادھر مدینے دے لوگ باہر نکل کے میرے آقا دا استقبال پہ کردے نے. چھوٹیاں چھوٹیاں بچیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں گلیاں اندر خوشیاں کردیاں نے تے کہندیاں نے تالا البدر علینا من ثنیات الوداع وجب
شکر علینا ما عطا للہ دائی ترجمہ سن لو اج چن خوشی دا چڑھیا نی اج چن خوشی دا چڑھیا نی نبی پاک مدینے بڑھیا نی سانو تانگا سن او دے دیدار دیاں اسی کڑیاں ہاں قوم انصار دیاں جند جان نبی تو بار دیاں میرے آنکھیں کر کے داخل ہوئے ناؤ مدینے دیاں گلیاں دندر میرے آقا دی ڈاچی چل دی جا رہی ہے اور ہر بندہ کے ود کے کہندا محبوب اج ساڈے کر ربونا اج ساڈے کر رات ربونا اللہ اکبر لوگاں تیاریاں کیتیاں نے مدینے دی اندر لوگاں سجاوٹاں کیتیاں نے اپنے گھراں دے اندر ایک غریبڑا جیا بندہ پہ اپنے گھرے بیٹھا ہے ہندی بڑی کہندی ہو جا تم باہر جا کر کے کوئی سامان خرید کر کے لے کے آؤ آمنہ دا درے یتیم مدینے دے اندر آیا تے خوشیاں بڑیاں نے اگو بول کر کے کہندا کملیے پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں اگر نبی نو امیراں نال پیار تے پھر ساڈیاں باریاں نہیں ہوندیاں تے جے نبی نو غریباں نال پیار تے پھر انتظار کر ساڈا بوا ہنے کھڑکن والا ساڈے بوے تے ہنے محبوبان والا اللہ دی قسم میں مدینے تو بھی صدقے جاواں تے مدینے دے نصار تو بھی صدقے جاواں جنہ میرے آقا نے پیار دی اخیر کر چھڈی میرے آقا فرماندے نے ڈاچی نو چھڑ دیو اے اللہ دے حکم دی پابند جتھے جا کر کے بیٹھ جائے گی میں اوتھے رہ پواں گا اے چلدی چلدی ڈاچی ابو ایوب انصاری دے بوے تے آ کے رک گئی ہے واہ ابو ایوب انصاری میں تیری ککھاں دی کلی تو کائنات دے محل وار چھڈا او جس ککھاں دی کلی جندر میرے پیغمبر نے مدینے دی پہلی رات گزاری ہے ادھر غور کرنا محبت ہے حضرت ابو ایوب کہندے نے میرے آقا گھر اندر آ گئے ہن کر کے تھلے جناب ایک کمرہ اوے اوتے ایک چوارا بنیا ہویا آقا دے واسطے میں اوتے انتظام کیتا میں آکھیا سی تھلے رواں گے تیرا محبوب اوتے رہے گا اللہ اکبر تے آقا فرماندے نے ابو ایوب مینوں لوگ ملن واسطے آ رہے نے جے میں اوتے چلا گیا تے تیرے گھر اندر پریشانی بنے گی میں تھلے ہی رہ لینا وا پتہ لگا میرا نبی عاجزی نو پسند کرن والا فرمایا میں تھلے ہی رہ لینا وا تے تسی دوویں جی اوتے بے فکر ہو کر کے رہ لو نا حضرت ابو ایوب انصاری ادا کرتے ہیں نا محبوبہ ساڈیاں نیاں طاقتاں کوئی نہیں جو تہاڈے تو تے جائیے آقا فرماتے ہیں ابو ایوب میں جو تینوں کہندا پیا وا حضرت ابو ایوب غور کرنا ذرا اللہ دی قسم میں مدینے دیاں لوگاں دی محبت تو صدقے جاواں قربان جاواں حضرت ابو ایوب کہندے میں اپنی چھت تے چڑھ گیا میری بیوی بھی چھت تے چڑھ گئی ایس نکر اندر اسی بیٹھے نال دی پرلی نکر دے اندر ایک پانی دا کھڑا پیا جے اندر پانی موجود ہے مینوں پیاس لگی تے دل کیتا میں پانی پیواں لیکن میں ساری رات اس نکر اندر بیٹھا رہا اپنی بیوی نو بھی بٹھایا اس نکر تے چل کے اس نکر اندر نہیں گیا کتے ایسا نہ ہووے تھلے میرا محبوب لیٹیا ہووے تے ابو انصاری دے قدم کتے اتوں دی نہ لگ جاویں اللہ اکبر ابو ایوب انصاری نے رات ساری گزار دیتی اس نکر دے اندر بیٹھ کر کے میں صدقے تے قربان جاواں مدینے دیاں نہ لوگاں تو جنہ میرے آقا نال محبت دیاں کمالات اخیراں کر چھڈیاں اللہ اکبر میں صدقے تے قربان جاواں اللہ اکبر میرے آقا مدینے دے اندر آ گئے اللہ اکبر فرمایا لوگو آؤ ہن مسجد تیار کر لئیے مسجد نبی میرے محبوب نے پہلی ایت اپنے ہاتھ نہ رکھی مسجد نبی دی اللہ دی قسم ادو دی بنی مسجد نبی تے اج جا کے ویکھو رونقیں وکھریاں لگیاں نے آ غور کری میں تینوں دی بھی شان دساں گا میرے آقا نے اپنے ہاتھ نال مسجد نبی تیار کر لئی جدوں مسجد نبی بن گئی تے آقا فرماندے نے میرے حبش دے بلال میرے کول آؤ حضرت بلال آئے
ہے فرمایا اج تو بعد مسجد نبی دا بانگا بنے گا تے اون بنے گا اللہ دی قسم او کڈا سما ہوئے گا جدوں مسجد نبی دندر بلال دی شخصیت اذان کہندی ہوئے گی اور کالی کملی والا اگے کھلو کر کے لوگاں نو جواب کرواندا ہوئے گا اللہ اکبر ہے نتنی میری آقا نے فرمایا جڑا بندہ کرے نماز پڑھی انہوں ایک نماز دا ثواب ہے بلکہ نماز کسے مجبوری تو گھر اندر پڑھی جا سکتی ورنہ مسجد دے اندر مرد مسجد اندر نماز پڑھے تے جڑا بندہ مسجد دے اندر جماعت نال نماز پڑھ دے اللہ 27 نمازاں دا ثواب عطا کر دے نے جڑا بندہ مسجد نبوی دے اندر نماز ایک پڑھے اللہ 1000 نماز دا ثواب عطا کر دیندے نے 1000 نماز دا ثواب تے جڑا بندہ بیت اللہ تے ایک نماز پڑھے کائنات دا رب 1,00,000 نماز دا ثواب عطا کر دیندے نے اللہ اکبر میں صدقے تے قربان جاواں میری اور تساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ مسجد نبی دے اندر ایک جگہ ایسی ہے ادھر مائی عائشہ دا حجرہ ہے اوتھوں لے کر کے میرے محبوب دے منبر تک میرے آقا دے منبر تک فرمایا جڑا بندہ اوتھے 2 رکعت نماز پڑھے گا ایویں جویں انہیں جنت نماز پڑھ لئیے فرمایا ایویں جویں جنت کے اندر نماز پڑھتا پیا ہے اللہ اکبر مسجد نبوی تو تھوڑا جہا آگے ایک مسجد آندی ہے جندی آپ میرے آقا نے بنیاد رکھی انہوں مسجد قبا کیا جاندا قبا مسجد ہے فرمایا جڑا بندہ وضو کر لیندے اور وضو کر کے مسجد قبا اندر جا کے 2 رکعت نماز پڑھ لیندے کائنات دا رب 2 رکعتاں دے بدلے انہوں ایک عمرے دا ثواب عطا کر دیندے نے فرمایا ایویں جویں اس بندے نے عمرہ کر لیا اللہ اکبر میں صدقے تے قربان جاواں آؤ لوگ ذرا توجہ کر دے جا رہا ہو پھر میرے آقا نے مدینے نال پیار کیتا ایک دن میرے آقا نے آسمان والا ہاتھ چک لے میرے آقا دعا کر دینے دعا کیتیاں اے کائنات دیا ربا تیرا پیغمبر خلیل مکے واسطے دعا کردا گیا سی تے میں مدینے واسطے دعا کردا پیا وا اللہ مدینے دے اندر بھی برکتاں کر دے مدینے دے اندر بھی رحمتاں کر دے اللہ اکبر میں صدقے تے قربان جاواں میرے آقا جدوں سفر تے چلے جاندے مدینے باہر تے میرے آقا جدوں واپس آندے ناؤ تے سب تو پہلا مدینے دے اندر میرے آقا نو احد پہاڑ نظر آندا مدینے تو سب تو پہلا احد پہاڑ دسدا جب میرے آقا احد پہاڑ نو دیکھ دینا تالا احد فقال هذا احد يحبنا ويحبه فرمایا لوگو آؤ دیکھو سامنے احد پہاڑ پیا دسدا ہے فرمایا اے پہاڑ ساڈے نال پیار کر دے تے اسی اس پہاڑ نال پیار کرنے آؤ اللہ دی قسم میرے آقا نال تے پہاڑاں بھی محبتاں کیتیاں مدینے دے پہاڑ بھی میرے آقا نال محبتاں کریا کردے سن او یار جے تو میری گل دا فتوا نہ لگاویں میری گل اُتے جے تو میری محبت دا مذاق نہ کرے تے میں اے وی کہاں گا پہاڑ تے پاسے رہ گئے میرے آقا نال تے سکیاں لکڑیاں دی مدینے دیاں پیار کریا کردیاں سن جب میرے آقا مدینے دے اندر آئے نا میرے آقا نے جمعے دا خطبہ دینا شروع کیتا اینج کر کے کو سکی کھجور دی لکڑی اوندا تنائے میرے آقے دے نال ٹیک لگا لیندے تے میرے محبوب خطبہ ارشاد فرماندے اللہ اکبر کافی دنوں تک میرے آقا نے خطبہ سے کھجور دے تنے نال ٹیک لگا کر کے دیتا پھر کسی بندے نے میرے محبوب واسطے منبر تیار کر چھڈیا پھر میرے آقا منبر تے تشریف لے گئے
ادھر میرے آقا منبر تے کھڑے ہوئے نے تے صحابی ویکھدے پے نے ہنڈ کر کے ایک پاسوں ایویں رون دیاں آوازاں دیاں جویں چھوٹا جہا بچہ ماں دی جدائی جنب روندا پیا وے میرے آقا جلدی جلدی گیا تے ویکھیا کھجور دے تنے وچ رون دیاں آوازاں دیاں نے میرے آقا نے کھجور دے تنے نو سینے دے نال لگا لیا میرے آقا کھجور دے تنے نو سینے دے نال لگاندے نے اللہ دی قسم او تنا کڈیاں شاناں والا جس تنے نو میرے آقا دا سینہ لگیا ہوئے گا میرے آقا نے کر کے سینے دے لگا کر کے میرے محبوب روئی جا رہے نے صحابی کہندے نے اسی اپنی کلاں نال سنیا اس تنے دیاں چیخاں انج بند ہو گئیاں جویں ماں اپنے بچے نو سینے تے لگاوے تے بچے دیاں چیخاں بند ہو جاندیاں نے اللہ اکبر اللہ او مدینہ کڈیاں عظمتاں والا جس مدینے دیاں لکڑیاں بھی میرے آقا نال پیار کریا کردیاں سن جس مدینے دیاں گلیاں بھی میرے آقا نال پیار کریا کردیاں سن اللہ اکبر آؤ لوگو اللہ کے دعا کریا کرو اللہ مکے تے مدینے دیاں زیارتاں نصیب فرمائے ربا روشن کر میرے سینے نو مینوں لے چل مکے تے مدینے نو ربا روشن کر میرے سینے نو مینوں لے چل مکے تے مدینے نو تیرا سونا شہر اللہ اکبر اللہ تیرا مکہ شہر نرالا ہے جتھے جمیا کملی والا ہے دل کرتا ہے زمزم پینے نو اللہ لے چل مکے تے مدینے نو رمضان دا پاک مہینہ ہووے کدی مکہ تے کدی مدینہ ہووے اللہ دی قسموں کڈے بختہ والے لوگ جنہ ڈیری مکے دے اندر لگائے نہیں جڑے رہندے مدینے دے اندر نے وہ جنہ نمازاں پڑھدے نے تے مسجد نبی دے اندر پڑھدے نے اللہ اکبر کڈیاں شاناں والے او لوگ نے اللہ اکبر اور اگلی حدیث تے غور کرنا میرے آقا فرماتے نے جڑا بندہ مدینے دے اندر فوت ہو گیا اور بقی قبرستان اندر دفن ہو گیا فرمایا کل قیامت والے دن میں محمد اس بندے دیاں سفارشاں رب دی عدالت اندر کراں گا اوے لوگو آؤ مینوں ایتھے اے گل کہن دیو نا میں علل اعلان کہنا چاہواں گا تے گج کے کہنا چاہواں گا کل قیامت دا دن ہوئے گا جدوں بقی قبرستان وچوں لوگ نکلن گے نا عبداللہ بن مسعود نکلن گے حضرت عثمان نکلن گے میرے آقا تے صحابی نکلن گے انہاں صحابیاں دے اندر علامہ احسان بھی نکلے گا رحمت اللہ تعالی علیہ اللہ دی قسم جتھے میرا پیغمبر سفارشاں دوسریاں دیاں کرے گا اوتھے میرا پیغمبر علامہ احسان رحمت اللہ تعالی علیہ دیاں بھی سفارشاں کرے گا علامہ شہید گئے نا مدینے دے اندر اللہ دی قسم بندے نو رب کولوں منگنا چاہیے بھلے جتنی بڑی مرضی چیز بعد دفعہ ہوندے بندہ رب کولوں منگ دے تے دل اندر خیال آندا یار ایڈی وڈی چیز میں رب کولوں منگا پتہ نہیں ملے کہ نہ ملے ایویں نہ کیا کر پویں جڈی مرضی وڈی چیز منگیا کر رب کولوں سنگیا نہ کر منگن لگیا بلکہ میں تے جگہ جگہ بات کہنا وا میرا رب بھی بڑا تے اودے کولوں فرمائشاں بھی وڈیاں ہی کرنیاں چاہیدیاں نے اودے کولوں چیزاں بھی وڈیاں منگنیاں چاہیدیاں نے علامہ احسان رحمت اللہ تعالی علیہ کہنے ہن جا کر کے حضرت عثمان دے قدماں دے اندر جگہ باقی ہے ایتھے جا کر کے پیر لگائے میرے سامنے ہاتھ چوک کے کہندے نے اللہ میں گناہگار تے بڑا ماں کائنات دیا ربا میں گناہاں دا بھریا ہویا وا لیکن میرے پروردگار میں تیرے کے دعاواں کرنا وا اللہ مینوں پتہ ہے میں لکھاں کو دور رہن والا پاکستان اندر ہے اللہ پاکستان نو تے اڈیا قومی مدینے نہیں پہنچدا کائنات دیا ربا لیکن میں دعاواں کرنا وا
جدو میں فوت ہونا تے میری قبر بنے تے عثمان غنی دے پیرا اندر بنے. اللہ دی قسم دھماکہ ہویا لاہور اندر ہے. میرے علامہ دا جسم زخمی ہو گیا. عرب دی حکومت نے لاہوروں چکیا تے لے جا ریاض اندر لے گئے. اتھے جا کر کے جان نکل گئی اور جتھے علامہ نے اپنے پیر لگائے سن کائنات دے رب نے اوہو جگہ علامہ نو قبر دی عطا کر چھڈیے. اللہ اکبر. دیوانہ سی میرے محبوب دا, آپ تو نہیں دیوانہ بن میرے پیغمبر دا, آپ تو نہیں میرے آقا نال پیار کرنے والا بن جاؤ. اللہ اکبر. توجہ کرنا ذرا. شیخ سعدی رحمت اللہ تعالی نے چھوٹی جی گل ایک حقائق بیان کردے نے. کہندے نے کہ کیڑی دا دل کر پیا ممی مدینے جاواں. ایک کیڑی دے دل اندر خیال آیا ممی مدینے جاواں. اللہ اکبر. یار دل دی گل ہے, بندہ دل تے رکھے نہ ہو, بندہ رب کو منگے تے کوئی وڈی چیز منگے نہ ہو. اللہ اکبر. کیڑی دا دل کر دے اللہ میں مدینے جاواں. کائنات دے رب نو اس کیڑی دی گل ایڈی پسند لگی. اللہ اکبر. ایک اڑدا اڑدا کبوتر آیا آ کر اندے کول بیٹھ گیا. کائنات دے رب نے اس کیڑی دے دل اندر گل پائی. اے کیڑی جے مدینے جانا چاہنی ہے, اس کیڑی دے جناب کبوتر تے پر تے بہ جا, میں اینو ہی تیرے واسطے ہوائی جہاز بنا دیواں گا. ہن کر تندے پر اندر سما گئی. اللہ اکبر. تے چلدی چلدی وہ کبوتر پار کردا گیا سمندر. آخر سمندر پار کردا کردا جا پہنچیا مدینہ منورہ دے اندر. اللہ نے پھر کیڑی دے دل اندر گل پائی. اے کیڑی اتر جا, تیرے محبت دی منزل آ گئی, ایئرپورٹ آ گیا. اللہ اکبر. کو دل اندر خواہش کرے تے کائنات دا رب مکے تے مدینے دیاں زیارتاں نہیں کروا دیندا وے. اللہ جن آ کر کے بیٹھے نے, میں گناہگار بندہ تیرے دربار اندر دعا کرنا. اللہ میں ہجے تک تیرا گھر نہیں ویکھیا. اللہ میں تیرے کے رو کے دعا کرنا. اے جن آ کر کے بیٹھے نے میرے سمیت سانو سارے مکے تے مدینے دیاں زیارتاں نصیب فرما. بابا جی سمسام رحمت اللہ تعالی علیہ, واہ کتھے یاد آیا رب دا پیارا. اللہ اکبر. فرماندے نے اسی ایک واری نہ گئے حج واسطے تے ایک بڈھی جی مائی پھرے پئی کہندی حاجیو مینوں بھی مدینے لے جاؤ, مینوں بھی مکے لے جاؤ. میرے کو پیسے کوئی نہیں پر میرا بڑا دل کردا ہے مکے مدینے جان نو. 4-5 آسی ادو دوڑ ہوندا سی او دوسرے جہاز تے جان دا, بحری جہاز. کہندے اوتھے بیٹھ کے سی مشورہ کیتا, ایک وڈا صندوق لیا, اس صندوق اندر مائی نو بند کیتا, کو سانسو کڈن نو 2-4 سوراخ کر دیتے, سامان طرح چکیا تے لے جا کے بحری جہاز دے وچ رکھ دیتا. ادھر جناب سفر کوئی ادھر آوے ٹھڈا مار کے ٹول نو ادھر کر دے, کوئی ادھر کر دے. وہ چیکنگ کرنے والے آئے, انہاں نے انج کر کے ویکھیا, خواجہ کردیاں جہاز ٹر پیا مائی وچ. انہاں آخیا سامان کمدا ہے, کوئی اندر والی وارث نہ بنے. مشکوک سامان نکلے جدو پٹیا تے وچوں بڈھی مائی نکلی تے نکل دیا نال کہندی آ میرے پتر مینوں کچھ نہ کمی, میں مدینے جانا چاہنی ہاں, مینوں کچھ نہ کمی, میں مکے جانا چاہنی ہاں. تسی کاغذاں نال جانے تے مینوں اللہ نے لے جانے. اللہ اون دی گل عملے نوں ایڈی پسند لگی, انہاں آکھیا چلو خیر اینوں نہیں جان دیو. فرماندے نے میں اج کر کے بیت اللہ دا طواف کرا پیا, اگوں مائی بھی طواف کردی نظر آ گئی. میں چگل اندر مذاق اندر آخیا, میں آخیا مائی کتنے پھرنی ہے, تینوں عرب دی حکومت پکڑ لوے گی. کہن لگی نہ میرے پتر ہو جیا گلا نہ کر, تینوں اپنے کاغذات دا مار ہے, مینوں اپنے رب دی رحمت دا مار ہے. تو کاغذاں نال آئے تو میں رب دی رحمت دے نال آئی ہاں. میں کوئی پیسہ نہیں لگایا, میرے کو تو دولت ہی نہیں سن. میں رب کے روڑا مینوں ایڈا انہوں پسند لگا کہ کائنات دے رب نے بغیر پیسے دے مینوں مکے تے مدینے دیاں زیارتاں کروا چھڈیاں. اللہ اکبر. خواہش رکھو اپنے دل دے اندر, تمنا کرو اللہ سانو مکے تے مدینے دیاں زیارتاں کروا. انشاءاللہ میرا پروردگار سانو ضرور مکہ تے مدینہ دکھائے گا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.